اے لوگ کی کہندے نے اللہ دے نبی دے بارے اندر کہندے نے ما جربنا علیک الا صدقا کہندے نے سونےوں اسی تہاڈے جیا اے محمد اسی تہاڈے ورگا تہاڈے جیسا تے کوئی سچا ویکھیا ہی نہیں میں انا اللہ دے نبی ورگا سچا ہور کوئی کائنات اندر آیا ہی کوئی نہیں ہے نا اللہ اکبر اللہ اللہ اکبر گالے توں شروع کردا جاواں ہن جدوں میرے نبی علیہ السلام نے اپنے صحابہ نو کم ارشاد فرمایا صحابہ تے ظلم ہو رہے نے ظلم بربریت دا شکار میرے نبی دے صحابہ اسلام دے ابتدائی ویلیاں دے اندر اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ بڑا ستایا جا رہا ہے تہانوں بڑیاں تکلیفاں دتیاں جا رہیاں نے اسلام دے نام تے تہاڈیاں بوٹیاں نو نوچیا جا رہا ہے نا تہاڈے جسماں دے گوشت نو ایویں ہڈیاں تو جدا کیتا جا رہا ہے میرے صحابہ چلو اللہ دے نام تے ہجرت کر جاؤ میرے نبی دے صحابہ پہلی ہجرت کر کے ایویں شاہے بہبشا دے کول پہنچے نے نا ہریکل بادشاہ دے کول پہنچے نے اللہ اکبر اللہ اونوں جدوں پتہ چلے آئے نا انہیں بڑا اکرام کیتا بڑیاں عزتاں کیتیاں نبی دے صحابہ دے بڑے چاہ کیتے سبحان اللہ کہہ ذرا نبی دے صحابہ دی عزت کیتی نبی دے صحابہ دے چاہ کیتے انہاں نوں کھان پین دا رہائش دا اچھا تے بہتر انہاں واسطے انتظام کیتا اے نا اے دے تو بعد پچھلے وی کہندے نے اسی انہاں نوں لے کر کے آوانگے نا اسی انہاں نوں جا کے لے کے آوانگے ہن ایک وفد پہنچیا اے نا اے وفد حضرت ابو سفیان او تو مسلمان نہیں ہوئے ابو سفیان دی قیادت اندر ہریکل بادشاہ دے دربار اندر پہنچیا اے نا ہریکل بادشاہ بڑے سوال کردا ہے بڑے سوال کیتے گئے نے نا بہت سوال کردا گئے جلاں وچوں چل دے کے نے نا اللہ اکبر کبیرہ کہندا ہے کہ مینوں دسو محمد صلی اللہ علیہ وسلم تہانوں کلنا باتاں دا حکم دیندے نے کیڑیاں چیزاں تو روک دے نے حکم کیڑی چیز دا کردے نے نا اللہ اکبر اللہ ادھروں ابو سفیان بولیا گل اوئے جڑی دشمن کرے تعریف ہو جڑی دشمن دے منہ چوں تعریف ہو جڑی دشمن تعریف کرے تعریف تے اصل اوئی گنی جاندی ہے اللہ اکبر کبیرہ ابو سفیان بولے بادشاہ دا تخت سجیا ہویا او دے وزیر مشیر بیٹھے ہوئے نے نا نبی دے صحابہ وی موجود نے نا حضرت جعفر رضی اللہ تعالی عنہ کے او وی دربار اندر موجود نے نا اللہ اکبر صحابہ دی قیادت کر دیا ہویا ادھروں ابو سفیان بول دے نے نا کہندے نے سارے نبی جڑے محمد نے حکم دین دے نے نا کہندے نے اعبد اللہ وحدہ ولا تشرکو به شیئا کہندے نے کہ عبادت کرو تے کہ دی اللہ کلے دی وحدہ اللہ کلے دی عبادت کرنی ہے نا او دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا لات منات عزا اے کچھ نہیں کر سکدے او دا شریک کوئی نہیں ہے نا نالے نبی علیہ السلام نبی محمد حکم دین دے نے نا وترکو ما یقول آباؤکم ویغمرنا نالے محمد کہندے نے نا کہندے نے باپ دادا دیاں گلاں نو چھڑ دیو پیو دادے دے دین نو چھڑ دیو پیو دادے دے مذہب نو چھڑ دیو کیونکہ او جھوٹتے سننا او گمراہی تے سننا محمد چانو حکم دے دے نینا اندھے نے باپ دادے دیاں گلہ نہیں کرنیا وَيَغْمُرُنَا بِالصَّلَاةِ وَالصِّدْقِ ہاں ہاں کہ محمد سانو حکم دین دینے تے نماز دا حکم دین دینے سانو حکم دین دینے تے سچ بولنے دا حکم دین دینے اچھا جی اتنیاں باتاں پھر تے واقعی نبی ہو سکدے نے پھر ابو سفیان بول دا گئے نا کہندا والا فافی وصلاتی سانو نبی محمد روک دے لے کسے تے الزام نہیں لانا نیک عورتاں دی پاک دامن عورتاں دی پاک دامنی خراب نہیں کرنی اللہ اکبر اللہ ہری کلے باتاں سندا اے نا کہندا اگر اے گل اے او کل نو میرے تختے پا دے مالک ہون گے
جیڑے تخت تے میں بیٹھا ہاں اے دے مالک بھی وہی ہونگے یا محمد نو منن والے ہونگے۔ سبحان اللہ۔